چار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا امیر غریب تھے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اللہ کرے ساڈا ایمان بھی اللہ نو پسند آ جائے اللہ عمرے تے گیا سا جدے والا میری تقریر رکھ لی جدے تقریر کرن جا رہے اس رستے اندر گنگنان لگ پیا جملہ بن گیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھئی جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا اللہ اللہ حضرات گرامی جملہ بڑے پیار والا ہے تیرے حج نماز روزے بندے آئے کس کارے جے نہیں طریقہ کار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اللہ اکبر کبیرہ اللہ پاک نال پیار کرے آکر اللہ اپنا قرب عطا فرمائے گا مدینے والی سرکار نال پیار کرے آکر اللہ آمنہ دلال دا ساتھ عطا فرمائے گا میرے پاک نبی نال پیار کرے میرا ایک موضوع ہے جنت میں نبی کا ساتھ کیسے ملے گا نیٹ تو نکال کے سن لینا 5 حدیثاں میں نبی پاک دی شان 5 حدیثاں حضور دیاں بیان کیتیاں نے عمل بیان کیتے نے اے عمل کریں حضور دا ساتھ ملے گا اے عمل